اللہ نماز نیڑے نہیں ویندا ہمیشہ جڑا علی کو منے دے وہ نمازی ہوندا ہے، اون دی اکھ وچ حیا ہوندا ہے، وہ گانے نہیں سندا، وہ تماشیاں تے نہیں ویندا، وہ میلیاں تے نہیں ویندا، وہ اون جگہ تے ویندا ہے جتھے قرآن دی تلاوت ہوے، محمد دی نعت ہوے، حسین دے وہ پتہ لگا کڑا ہوئے سیدھا علی محرم منع ہے ریچ کتے دی بھیڑ ہے اتھے ہی کو گویا بیٹھی تے صدر بنا بیٹھی ڈاکٹر صاحب آؤ صحیح آج فلانی جگہ تے ککڑ پہ لڑتے ہیں پیر اتھے ہی بندہ بنا بیٹھا ہو سبحان اللہ بات اسی کمال نہ ہو گئی انہا مطلب ہے ساریاں پورائیاں تے اچھائیاں دا ٹھیکہ چاہیے بندے او خدا دے بندے ہوں ریچ کتے دی بھیڑ دیکھنا ککڑا کو لڑامنا یہ یزیدی فیل ہے حسینی فیل نہیں بدلو جانورہ کو این رام سکھاؤں آدھو ککڑ چپالے سی انہا کو لڑیں دا کھڑے بھلا آدھا کھڑی حسین میرا امام وہ ککڑ ہوئیں لڑدن وہ آدھے نامرادہ آسا کو چھوڑا میریاں چونجیں زخمی ہوندیاں چونجیں زخمی او ہی مظلوم مائی مظلوم ظالم تلو تو ساؤ جلے سامنے پائے ہو یہ تو ہوا کہ اللہ زندگی رکھے تاکہ انہا چیزاں کو دیکھو وارسی مالا کو شوق اسی کمپوتر رکھ لے کمپوتر رکھتے ہیں تلو اترائے رکھ گوٹے لیج رکھ باتوں سے چھتا دے چاڑ کرے لوگاں دیاں دھیاں تے بھینی لک دیاں ودیاں جو سے پنٹھان منتری دا ویلہ تھے کہ تماشے دا ایڈا ہمیں تک جنگلی گھر بنا بیدی دھی بھین دا خیال رکھو حسینی بنا بات لوگاں دے بالا کو جا کٹھا کرنا آپ جو خراب تھے معاشرے کو خراب تھا نہ کر کوئی تو ہوئے تو دا بندہ نا تاکہ یہ جیڑی ہے شیطانی پھیرے نا اپنے علاقیاں کو انہاں کو بچاؤ سب تو بڑا کام کرو